فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء۔ اللہ فرماتے ہیں ایمان والیو اپنے باپ نو، اپنے بیراں نو، اپنے رشتہ داراں نو تسی یار تے بیلی نہیں بنانا۔ اللہ وجہ کی ہے، باپ ہی ہے جڑا خیر خائیاں کرنے والا، ویر ہی ہے جڑے خیر خائیاں کرنے والے، اپنے رشتہ دار ہی نے جڑے خیر خائیاں کرنے والے۔ انہاں دے نال محبت نہ کریے، اور پھر کہتے نال محبت کران گے، باپ دے نال محبت نہ کریے، اور دنیا اندر کے دے نال محبت کران گے، ویر دے نال محبت نہ کریے، دنیا اندر کے دے نال محبت کران گے۔ اللہ فرماندے نے محبت کرنی ہے، لیکن محبت کرن دا ایک انداز ہوئے گا، محبت کرن دا انداز ہوئے گا، باپ دے نال محبت کرن دا انداز ہوئے گا، ویر دے نال محبت کرن دا انداز ہوئے گا، اپنے بہن بھائیاں نال محبت کرن دا انداز ہوئے گا۔ اے محبت کیوں نہیں کرنی؟ فرمایا ان استحب الکفر علی الایمان، اگر کفر نو ایمان دے اتے غالب کر دین، ایمان نو سیڈ دے کر دین، کفر نو اگے لے کر کے آ جان، ایمان نو سیڈ دے کیتا، کفر نو لے کر کے آ گئے، کفر دے اندر زندگیاں بسر کرنے والے۔ اگر باپ کافر ہو جائے تے باپ دی گل نو نہیں مننا، باپ دے اس کفر دے حالت اندر باپ دا ساتھ نہیں دینا، ویر کافر ہو جائے بھائی دا ساتھ نہیں دینا، او دے کفر دے اندر شامل نہیں ہونا، ماں کافر ہو جائے ماں دا ساتھ نہیں دینا، انہاں تو الگ ہو جانا۔ جدوں یہ کافر ہو جان گے پھر تسی انہاں نال محبت نہیں کرنی۔ اے سن میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے او صحابہ جنہاں نے جناب اپنے وطن نو چھوڑیا، اپنے علاقے نو چھوڑ گئے، میرے پیغمبر دی محبت دے اندر سب کچھ قربان کیتا۔ دی محبت اندر، میرے پیغمبر دی محبت دے اندر اے دیکھنا صحابہ کس طرح محبت کریا کر دے، دل دے نال محبت کریا کر دے۔ اوے تیری میری محبت ہے، او تو محبت ہے، دل دے نال محبت نہیں کرنے۔ ہاں میرے پیغمبر دے صحابہ محبت کرنے والے، ادھر سیدنا عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ یہ بیان کرتے ہیں میرا باپ کافر ہے تے میں کلمہ پڑھ کر کے مسلمان ہو گیا، مینوں اللہ نے جناب دین اسلام قبول کرا دیتا، میں کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ ادھر جناب جنگ بدر دا ویلا آیا، ادھر لڑائی شروع ہوئے، ادھر میرا باپ آیا، جدو میرا باپ میری تلوار دے تھلے آیا، میں تلوار ماری ہے تے باپ دی گردن اڑا کر کے چھوڑ دی تھی۔ ایسی صحابہ دی محبت ہے، میرے پیغمبر دی محبت دے اندر تن من جان قربان کرنے والے صحابہ، میرے پیغمبر دے ہوتے جانا قربان کرنے والے صحابہ۔ ادھر جناب سیدنا عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ اسلام قبول کیتا ہے۔ اسلام قبول کرنے تو بعد آ کر کے کہنے لگے بابا او جنگ دا ویلا سی، جنگ دے اندر تسی میری تلوار دے تھلے کئی بار آئے ہو، لیکن میں سمجھ کر کے تانوں معاف کرتا رہا۔ میرا باپ ہے، میں باپ نو کس طرح قتل کراں، میں باپ دے سر دے ہوتے میں تلوار نو کس طرح چلاواں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے کہنے لگے اوے بیٹا عبد الرحمن